صدر ڈونلڈ ٹرمپ نے اپنی مذاکراتی جیہڑی ٹیم اے، اوہنوں ہدایت دتی اے کہ ایران نال جنگ دے دوران امریکی شہریاں دی جیہڑی ہلاکت ہوئی اے یا زخمی ہوئے نیں، انہاں دے بدلے ہرجانے دی ادائیگی دی شرط جیہڑا اے، اوہ وی معاہدے شامل کیتی جاوے۔ صدر ٹرمپ نے سوشل میڈیا پلیٹ فارم اتے اک بیان وچ آکھیا کہ انہاں نوں پتہ لگیا اے کہ ایرانی نمائندے جیہڑے ایہہ 5 مہینیاں دی فوجی جنگ اے، ایہدے دوران ایران نوں پہنچن والے نقصان دے بدلے جیہڑا اے امریکہ توں معاوضہ منگ رہے نیں۔ انہاں نے ایہہ کہیا کہ اس توں پہلاں ہون والے مذاکراتاں یا ملاقاتاں دے دوران ایران ولوں ایہو جیہا مطالبہ کدے وی سامنے نہیں آیا۔ جے ایران اپنے نقصان دا معاوضہ منگ سکدا اے تے امریکہ وی تے ایہہ مطالبہ کرے گا۔ انہاں آکھیا کہ امریکہ ہن ایران توں انہاں سارے امریکی شہریاں لئی وی ہرجانہ منگے گا جیہڑے جنگ دے دوران ایرانی کارروائیاں وچ ہلاک ہوئے نیں یا شدید زخمی ہوئے نیں۔ صدر ٹرمپ دے مطابق انہاں نے اپنے نمائندیاں نوں صاف ہدایت دتی اے کہ ایران نال ہون والے ہر اگلے مذاکرات وچ جیہڑا اوہ معاوضے دا مطالبہ وی شامل کیتا جاوے۔ امریکی صدر نے کہیا کہ لبنان، شام، یمن تے غزہ وچ ہون والے جانی تے مالی نقصان دی ذمہ داری وی ایران اتے عائد ہونی چاہیدی تے امریکہ ایران توں انہاں نقصانات دا معاوضہ جیہڑا اے اوہ آن والے دناں چ منگے گا۔ ایران نے جیہڑا اے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی موجودہ جیہڑی صدارتی مدت اے اوہ ختم ہون تک انہاں دی انتظامیہ نال کسے وی قسم دے مذاکرات نہ کرن دا عندیہ دے دتا اے۔ ایرانی میڈیا دے مطابق ایہہ عندیہ ایرانی مذاکراتی ٹیم دے سربراہ تے پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف دے مشیر مجید شاکری نے میڈیا نال گل بات کردے ہوئے دتا۔ انہاں نے کہیا کہ ایرانی حکومت موجودہ امریکی حکومت نال معاہدہ کرن دی بجائے ٹرمپ دی صدارتی مدت پوری ہون دا انتظار کرے گی۔ ایرانی سپیکر دے ترجمان مجید شاکری نے آکھیا کہ ٹرمپ ایران نال معاہدہ نہیں کر سکن گے، کیوں جو انہاں دی صدارتی مدت ختم ہون تک ایران اپنی موجودہ جیہڑی پالیسی اے، اوہنوں جاری رکھے گا۔ مجید شاکری دا کہنا سی کہ ایران دی موجودہ حکمت عملی نہ تے مکمل جنگ اے تے نہ ہی فوری معاہدہ، بلکہ ایسے حالات نوں قابو وچ رکھنا اے جتھے نہ جنگ ہووے نہ امن، جدوں تک ایران اپنے مقصد حاصل نہیں کر لیندا۔ ایرانی عہدیدار دے مطابق امریکہ نال مذاکرات دی باقاعدہ تصدیق کرنا ایران لئی نقصان دہ ہووے گا۔ ایران لئی بہتر حکمت عملی مذاکرات توں انکار کرنا، صورتحال وچ ابہام برقرار رکھنا تے تزویراتی صبر نال کم لینا اے۔ میڈیا رپورٹس دے مطابق امریکہ نال ممکنہ معاہدے لئی ایران نے اپنی بنیادی شرطاں وچ کوئی تبدیلی نہیں کیتی اور انہاں شرطاں وچ 300 ارب ڈالر جیہدے حوالے نال کہیا جا رہیا اے، ہرجانے دے حوالے نال، اور ایران دے جیہڑے منجمد اثاثے نیں انہاں دی بحالی تے خطے وچ امریکی فوجیاں دے انخلا دا جیہڑا معاملہ اے اوہ وی شامل اے۔ صدر ڈونلڈ ٹرمپ نے دعویٰ کیتا اے کہ امریکی بحریہ نے آبنائے ہرمز وچ ایران ولوں جیہڑا اے اوہ وچھائے گئے جیہڑے بارودی سرنگاں نیں، انہاں نوں پوری طور تے جیہڑا اے اوہ ہٹا دتا اے تے ہن اس اہم سمندری رستے اتے امریکہ دا مکمل کنٹرول اے۔ ایہہ گل صدر ٹرمپ نے اوول آفس وچ صحافیاں نال گل بات کردے ہوئے جیہڑا اے کہی۔ انہاں ایہہ آکھیا کہ آبنائے ہرمز ہن کھلی اے تے اس ویلے اس اتے صرف امریکی بحریہ دا کنٹرول اے۔ ٹرمپ دے مطابق ایران کدے کدے آبنائے ہرمز وچ بارودی سرنگاں جیہڑے اوہ وچھا دیندا اے، پر امریکی بحریہ انہاں نوں لبھ کے صاف کر دیندی اے۔ انہاں دعویٰ کیتا کہ امریکی بحریہ نے پوری آبنائے ہرمز نوں بارودی سرنگاں توں پاک کر دتا اے۔ امریکی صدر نے دعویٰ کیتا کہ امریکہ نوں ہن آبنائے ہرمز اتے 100% کنٹرول حاصل ہو گیا اے اتے اس دے کسے وی حصے وچ ایران دی کوئی عملداری جیہڑا اے اوہ باقی نہیں رہی۔ آبنائے ہرمز تہانوں پتہ اے کہ خلیج فارس نوں خلیج عمان تے بحر عرب نال ملان والی دنیا دے اہم ترین سمندری گزرگاہواں چوں جیہڑی اک اے، اور دنیا بھر دے تیل دے تہانوں اسی دسدے رہنے آں کہ اک وڈی مقدار جیہڑا اس رستے لنگھدی اے۔ اس کر کے جیہڑی خطے دی ایہہ سچویشن اے، ایہدے وچ اگر کوئی رکاوٹ پیدا ہو رہی اے سارے معاملے دی، تے عالمی توانائی دی منڈی اتے ایہدا بڑا اثر پوندا اے۔ دوجے پاسے ایران دے وزیر خارجہ عباس عراقچی نے کہیا کہ آبنائے ہرمز وچ سیکیورٹی دی صورتحال بہتر کرن تے سمندری آمد و رفت نوں معمول اتے لیاون لئی امریکہ نوں اپنے مبینہ جیہڑے جارحانہ کارروائیاں نیں تے غیر قانونی مداخلت اے، اوہ ختم کرنی ہوئے گی۔ ایرانی خبر رساں ادارے ارنا دے مطابق عباس عراقچی نے جرمنی دے وزیر خارجہ یوہان وادے نوں ٹیلی فون کال اتے جیہڑا اے انہاں نال گل بات کیتی اور گل بات دے دوران دوواں ملکاں دے باہمی تعلقات دے نال مشرق وسطیٰ تے دنیا بھر وچ ہون والے تازہ پیش رفت اتے جیہڑا انہاں دا تبادلہ خیال ہویا۔ ایرانی وزیر خارجہ نے اپنے جرمن ہم منصب نال عمان نال جاری مشاورت بارے وی انہاں نوں آگاہ کیتا اور انہاں دے مطابق ایران تے عمان آبنائے ہرمز دے رستے جیہڑا اے اوہ تجارتی جہازاں دی محفوظ آمد رفت لئی اک محفوظ سمندری رستہ قائم کرن دے طریقے اتے گل بات کر رہے نیں۔ عباس عراقچی نے کہیا کہ آبنائے ہرمز وچ موجود غیر یقینی تے عدم تحفظ دی بنیادی وجہ ایران دے خلاف امریکہ تے اسرائیل دے فوجی کارروائیاں۔ انہاں آکھیا کہ عالمی برادری نوں آبنائے ہرمز دی بندش دے نتیجے وچ پیدا ہون والے سیکیورٹی تے معاشی اثرات اتے امریکی حکومت نوں جوابدہ ٹھہرانا چاہیدا اے۔ ایرانی وزیر خارجہ دے مطابق صرف محفوظ سمندری رستے دے انتظامات طے کرنا کافی نہیں ہوئے گا، بلکہ آبنائے ہرمز وچ مستقل سیکیورٹی بحال کرن لئی اوہ کارروائیاں وی ختم کرنا ضروری نیں جنہاں نوں ایران امریکی جارحیت تے غیر قانونی مداخلت قرار دیندا اے۔ انہاں خاص طور اتے امریکی بحری ناکہ بندی تے اسلام آباد مفاہمتی یادداشت دے تحت امریکہ ولوں کیتے گئے جیہڑے مبینہ خلاف ورزیاں نیں ایہدے حوالے نال، انہاں دا وی ذکر کیتا۔ ایران دا کہنا اے کہ جدوں تک ایہہ مسئلے حل نہیں ہوندے، آبنائے ہرمز وچ مکمل تے معمول دے سمندری آمد رفت جیہڑی اوہ بحال کرنا مشکل ہو جائے گا۔ اور انہاں نے عباس عراقچی نے ایہہ وی دعویٰ کیتا ہے کہ امریکہ نے ایران نال جنگ شروع ہون دے لگ بھگ 20 دناں دے بعد مذاکرات لئی منتاں کیتیاں۔ حالانکہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے جنگ دے شروع دے دناں وچ ایران توں بے شرط ہتھیار جیہڑا ہے اوہ سٹن دا مطالبہ وی کیتا سی۔ ایرانی سرکاری ٹی وی اتے اک نشر ہویا پریس کانفرنس ہوئی، اوہدے وچ عباس عراقچی نے کہیا کہ جنگ شروع ہون اتے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا اتے صرف دو لفظ لکھے سن، "بے شرط ہتھیار سٹ دیو"، تے امریکہ اس ویلے ایران توں مکمل طور اتے سرنڈر کرن دا مطالبہ کر رہیا سی۔ ایرانی وزیر خارجہ دے مطابق حالات صرف کجھ ہفتیاں وچ بدل گئے۔ انہاں دعویٰ کیتا کہ لگ بھگ 20 دناں دے بعد امریکہ نے ایران نال رابطہ کیتا تے مذاکرات لئی گل بات دی درخواست کیتی۔ انہاں کہیا کہ اس صورتحال جیہڑی اس گل نوں ظاہر کردی ہے کہ ایران نے جنگ دے دوران امریکی دباؤ اگے ہتھیار نہیں سٹے تے اپنے موقف اتے قائم رہیا۔ ایرانی وزیر خارجہ نے پریس کانفرنس دے دوران ایہہ وی کہیا کہ ایران نے حالیہ جنگ دے دوران دنیا دے سامنے اپنے آپ نوں اک مضبوط تے نہ ہارن والی طاقت دے طور اتے ثابت کیتا ہے۔ انہاں دے مطابق مختلف ملکاں دے وزرائے خارجہ تے حکام نے انہاں نوں ایہہ کہیا کہ ایرانی مزاحمت نے دنیا نوں حیران کر دتا ہے، کیوں جو کسے نوں ایہہ توقع نہیں سی کہ ایران امریکہ دے خلاف انی دیر تک جیہڑا اوہ ڈٹ کے کھڑا رہ سکدا ہے۔ انہاں کہیا کہ امریکہ نوں اسرائیل، مغربی ملکاں تے کجھ مزید ملکاں دی حمایت حاصل سی، پر اس دے باوجود ایران نے جنگ دے دوران مزاحمت جاری رکھی۔ انہاں کہیا کہ ایران نے ایہہ ثابت کر دتا کہ فوجی دباؤ پا کے ایران توں اپنی من مانی جیہڑا ہے اوہ نہیں کروائی جا سکدی۔ اور سب توں آخر تہانوں اک بڑی افسوسناک خبر دئیے، یمن دے حوثی گروپ ولوں باب المندب دے وچ جیہڑا ہے اوہ اک تجارتی جہاز اتے حملے دے نتیجے وچ جیہڑا ہے تن ارکان جیہڑا ہے اوہ جاں بحق ہوئے نیں، جنہاں وچ دو پاکستانی شہری وی شامل نیں۔ ترکیہ دی خبر رساں ایجنسی انادولو نے یمن دے حکومت نواز نشریاتی ادارے الجمہوریہ ٹی وی دے حوالے نال دسیا ہے کہ حملے وچ ابتدائی اطلاعات دے مطابق دو پاکستانی تے اک انڈونیشی شہری جیہڑا اوہ جاں بحق ہوئے نیں۔ اور رپورٹ دے مطابق حملے دا نشانہ بنن والے تجارتی جہاز دی شناخت فوری طور تے سامنے نہیں آ سکی۔ اس طرح جہاز دے مالک یا اوہدے اتے موجود باقی عملے دے حوالے نال وی تفصیلات فی الحال جاری نہیں ہوئے۔ یمنی حکومت نال وابستہ نشریاتی ادارے دے مطابق ہلاکتاں بارے اطلاعات ابتدائی نوعیت دیاں نیں تے واقعے نال متعلق باقی جیہڑے معلومات نیں اوہ آن دا انتظار ہے۔ حوثیاں ولوں فوری طور تے کوئی رد عمل سامنے نہیں آیا تے نہ ہی گروپ نے اس حملے دی ذمہ داری قبول کیتی ہے تے نہ ہی اس وچ ہون والے جانی نقصان بارے کوئی تفصیل جیہڑا ہے اوہ جاری کیتی گئی ہے۔ اک اور وی بڑی انٹرسٹنگ سٹوری سامنے آئی ہے، تہاڈے نال شیئر کراں گے کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ جیہڑا ہے، جیہڑا ایئرپورٹ the catering truck ہوندا ہے، اوہدے چ لک کے ایران دے خوف کول جیہڑا اوہدے چھپ کے سفر کیتا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے جیہڑا ہے اوہ روانہ ہوئے اور اس دوران مبینہ ایرانی خطرے دے پیش نظر اک خفیہ فوجی پرواز دے ذریعے سفر کیتا ہے، جدوں کہ وائٹ ہاؤس ولوں اس ویلے دسیا گیا کہ جیہڑا صدر ایئر فورس ون وچ سوار نیں۔ واشنگٹن پوسٹ رپورٹ کر رہیا ہے کہ ٹرمپ جیہڑا ہے اوہ نیٹو سربراہی اجلاس وچ شرکت لئی ترکیہ دے دارالحکومت انقرہ پہنچے سن۔ ایہہ جیہڑا نواں طیارہ ہے، ایہہ قطر ولوں فراہم کیتا گیا سی اور خصوصی طیارہ سی جیہڑا پہلی واری بین الاقوامی سفر اتے گیا سی۔ تاہم ترکیہ توں واپسی دے ٹائم جیہڑا صدر نے اچانک پرانا جیہڑا انہاں دا ایئر فورس ون طیارہ ہے، اوہنوں استعمال کیتا۔ رپورٹ دے مطابق اس اچانک تبدیلی نال نویں طیارے دی سیکیورٹی بارے سوالات پیدا ہو گئے۔ بعد وچ سامنے آن والی معلومات دے مطابق صدر نوں خفیہ طور اتے اک چھوٹے امریکی فوجی طیارے دے ذریعے جیہڑا ہے اوہ برطانیہ منتقل کیتا گیا سی۔ رپورٹ دے مطابق انقرہ ایئرپورٹ اتے ٹرمپ دے پرانے ایئر فورس ون دے وچ جیہڑا ہے سوار ہون دے تصویراں وی بنائیاں گئیاں، پر اس توں بعد صدر نوں اک ایئرپورٹ کیٹرنگ ٹرک دے ذریعے خفیہ طور اتے اک ہور مقام اتے لے جایا گیا، جتھوں اوہ امریکی فوج دے طیارے وچ سوار ہوئے۔ ایہہ طیارہ بعد وچ برطانیہ روانہ ہویا تے تقریباً رات 10:20 اتے جیہڑا ہے اوتھے پہنچ گیا۔ کجھ دیر بعد پرانا ایئر فورس ون جیہڑا طیارہ ہے، اوہدے نال موجود میڈیا دے نمائندے وی برطانیہ پہنچے۔ رپورٹ وچ امریکی حکام دے حوالے نال دسیا گیا کہ خفیہ پرواز دا فیصلہ ایرانی خطرے دے پیش نظر کیتا گیا سی اور اس ویلے ایران تے امریکہ وچ کشیدگی جیہڑا ہے اوہ بہت زیادہ سی۔ ترکیہ دی سرحد ایران نال لگدی ہے، اس کر کے امریکی حکام صدر دی سیکیورٹی بارے جیہڑا ہے مزید احتیاط کر رہے سن۔ اور ٹرمپ نے اس ویلے اپنے social media plate form truth social اتے دسیا سی کہ اوہ انقرہ توں برطانیہ جان لئی پرانا نیلا ایئر فورس ون طیارہ استعمال کرن گے۔ انہاں اس دی وجہ پرانے ویلے دیاں یاداں دسیاں سن۔ ٹرمپ دے مطابق نواں طیارہ وی برطانیہ دے اک فوجی اڈے اتے موجود رہے گا، تاں جو اوتھے تعینات امریکی فوجی جیہڑا ہے اوتھے اوہدا دورہ کر سکن۔ تاہم ایہہ جیہڑی رپورٹ سامنے آئی ہے، ایہدے وچ دعویٰ کیتا گیا کہ صدر دے سفر دے اصل انتظامات اس توں کئی زیادہ پیچیدہ سن تے انہاں وچ اک جیہڑا ہے تیجے طیارے دا خفیہ استعمال وی شامل سی۔ اور خفیہ پرواز بارے سوال اتے وائٹ ہاؤس نے براہ راست اس کارروائی دی کوئی تفصیلات یا ایہدے تے کوئی تبصرہ کرن توں گریز کیتا۔